السلام علیکم، ہمارا چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر کلک کریں۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے محسن بھائیوں، ساتھیوں، بزرگوں، انتہائی احترام لائق ماؤں، معززات بہنوں، آج عید الاضحیٰ کا دن ہے اور سنت ابراہیمی ادا کرتے ہوئے مسلمان بڑے ذوق نال، بڑے ہی شوق نال نظر آندے نے اور کہ اللہ دا احسان ہے ان بندیاں تے کہ جنہاں نو اللہ نیکی دی توفیق عطا فرما دیندا ہے۔ بس وہ کلی ذرا ہلدی اتوں ہی سیٹ ہوئے گا، باہر اندر جان دی لوڑ نہیں، کلی ذرا ہلدی کر دو تسی، وہ کلی اتوں لا کے پاویں ادھر لا دو، کلی لا کے چھوٹی۔ اللہ دے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام جو سنت ابراہیمی مسلمان ادا کر رہے نے، صرف یہ ہی نہیں کہ اسی گوشت بڑا کے کھا لئیے یا کھوا لئیے، نہیں بلکہ
یہ اندر ایک پوری داستان مضمر ہے، پوری ایک داستان پوشیدہ ہے کہ اللہ دے پیغمبر سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام انہاں دی پوری زندگی امتحانات اندر گزری. اگر دین دی تبلیغ کردے نے، اپنی والدہ نو دین دی تبلیغ کیتی، اپنے والد نو کیتی، اپنی قوم نو اللہ دی توحید سنائی، اور پھر مناظرے ہوئے حضرت ابراہیم علیہ السلام دے. جدو حضرت ابراہیم علیہ السلام دی قوم نو کوئی جواب نہ آیا تو پھر اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام انہوں نے کہہ رہے نے، فرمایا اللہ دے پیغمبر خلیل پیغمبر نے کہ اف لکم ولما تعبدون من دون اللہ، فرمایا افسوس تہاڈے تے کہ انہاں دی عبادت کردے ہو نا جڑے کچھ کرن جوگے نہیں، ککھ نہیں کر سکدے. فرمایا من دون اللہ، جڑے اللہ دے علاوہ، افلا تعقلون، فرمایا کیا تسی عقل کولو کم نہیں لیندے؟ فرماندے نے ابراہیم علیہ السلام کہ میرا رب اوے جیڑا سب کچھ کر سکدا ہے، میرا رب او جے جیڑا جو چاہے کر سکدا جے. جواب اندر کہنے لگ گئے ابراہیم ذرا دسے تے صحیح نا تیرا رب کہو جیا ہے؟ ہن ساڈے رب تے پیسیاں نال ملدے نے، بازاراں وچوں مل خرید کر کے آنے ہاں. تیرا رب کتنا خوبصورت ہے، کتنے پیسیاں نال مل رہا ہے. حضرت ابراہیم علیہ السلام جواب اندر کہندے نے کہ ابراہیم کہے رب میرا بن دولت مل جاوے، ابراہیم کہے رب میرا بن دولت مل جاوے، رحم کرے رب سارے تائیں تے سب تے فضل کماوے. انہوں کوئی منن والا ہے سائیں اللہ رحمت ہی پائی جاندا ہے، اگر کوئی نہیں مندا تاویں اللہ دی روزی نہیں کھوندا، اپنی رحمتاں نہیں روکدا. اے اللہ جڑا بغیر پیسیاں دے رب ہے نا، انہوں مننے تے تاویں پالن والا، رب نو نہ مننے تے تاویں پالن والا ہے. اے رب دیاں مہربانیاں نے نا. اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے تے قیمتاں پیسیاں والیاں نہیں لگدیاں، مربے خرچ نہیں کرنے پیندے، بلکہ صرف دو کلمیاں نال رب مل جاندا ہے. ایک تے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ. حضرت ابراہیم فرماندے نے بس دو جملیاں نال انہاں دے ادا کرنے نال میرا رب مل جاندا ہے نا. اللہ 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 دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نمرود بادشاہ دے سامنے کہندے نے کہ تیرا رب ابراہیم پیارا تے بڑا ہے نا، خوبصورت تے بڑا ہے نا، ایڈا عظیم تیرا رب ہے، مگر رہندا کتھے گے نا. اللہ دے نبی فرماندے نے رب دا اعلان سناندے نے، اللہ فرما رہا جے کہ نحن اقرب الیہ من حبل الورید. میرا رب شارد تو بھی نیڑے رہندا جے. ایک دن حضرت ابراہیم علیہ السلام فرمان لگ گئے نا
کہ یعنی میرا رب اوے جڑا جو چاہے کر سکدا ہے اونوں منو. اے اگو جواب اندر کہندے نے کیف تحیی الموتى. اللہ دے نبی کہہ رہے نے کہ اللہ جی تو کیویں مردیاں نو زندہ کرنا ہے نا. اللہ نے فرمایا میرے پیغمبر اجے ایمان نہیں لے آیا. جی اللہ من تے لیا ہے مگر اپنے اطمینان قلب واسطے. فرمایا 4 پرندے پکڑو انہاں دا گوشت بنا کے ملا کے آپس اندر بوٹیاں بوٹیاں ملا جلا دیو, پھر پہاڑیاں تے رکھ دیو چاروں طرف کھلار کر کے. انہاں نو تسی بلاؤ گے تہاڈی طرف صحیح سلامت پرندے بن کے اڑ کے دوڑے آن گے. اسی طرح ہی ہویا. اللہ نے فرمایا اللہ او ہے نا جڑا عزیز حکیم او غالب حکمت والا جو چاہے کر سکتا ہے نا. مناظر اندر بات آئی ہے نا حضرت ابراہیم علیہ السلام ہن کہہ رہے نے کہ کیویں جناب میرا رب اوے جڑا ماردا بھی ہے زندہ بھی کر رہا ہے. اس ظالم نے اپنی مرضی نال ایک بندہ ایک نوجوان نو قتل کر چھوڑیا مار چھوڑیا. ایک جڑا پھانسی لگن والا بندہ اونوں رہا کر چھوڑیا. کہندا ہے انا اوہی و امید میں زندہ کرنا تے میں بھی مارنا. مگر مواعظ کولے دلائل دی کمی نہیں ہویا گل دی. ایتھے اڑ نہیں گئے مطلب کہ دی سمجھ اندر اے دلیل نہیں آئی. آؤ ایک ایہو جی دلیل دے کر کے دسیے. اللہ دے پیغمبر دس دینے نا اور جناب فوراً کہنے لگ گئے. اللہ دے نبی کہندے نے میرا رب اوے جڑا مشرق بنو سورج نو طلوع کر دے نا مغرب بننے غروب کر دے نا. اگر تو بھی رب تے مشرق مغرب نو طلوع کر کے دکھا دے. کسے لکھیا ہے نا اللہ دے نبی حضرت ابراہیم فرما رہے نے چڑھ دے تو میرا رب چاڑے سورج تے لیندے بل اتارے. تو لیندے تو چاڑ دے سورج تو جتیا سہارے. مگر ایتھے کافر مبہوت ہو گیا. اب وہی اللہ جی کا فار او لاجواب ہو گیا ہکا بکا رہ گیا. گل نہ آئی جواب نہ آیا. اللہ دے پیغمبر سبق پڑھا گئے. او لوگوں دلائل نال گل منی دیے دلائل نال گل منوائی دیے. ادھر ویکھنا اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام ایک دن اپنی امی نال گلاں کردے نے. کہندے نے امی اصل اندر مسئلہ سمجھانا چاہندے سن. کہندے نے امی میرا رب کون ہے؟ ماں کہندی ہے پتر تیرا رب میں. امی تیرا رب کون ہے؟ کہندی میرا رب تیرا بہادر. میرا رب تے تو تیرا رب میرا بہادر. ابے آدر دا رب کون ہے؟ کہندی بیٹا کہو جے سوال. تیرے ابے آدر دا رب ساڈا ساریاں دا بادشاہ نمرود بادشاہ جو رب ہے. کہندا امی من لیا میرا رب تے تو ہویا تیرا رب میرا ابا آدر. ابے آدر دا رب نمرود جواب پر او بھی تے ساڈے جا بندہ او دا رب کون ہے؟ لا جواب ہو گئی ماں. کہندی ہے بیٹا کہو جیاں گلاں کرنا ہے تیرے ابے نو گھر آن دے میں شکایت لا دیاں گی. حضرت ابراہیم علیہ السلام چھوٹی جی عمر اندر فرماندے ہون گے امی اے تیرے ہی حوصلے نے اجے اکو سوال کیتا ہے شکایتاں لاون نو تیار ہو گئی ہیں نا. یعنی حضرت ابراہیم دے ابا جی گھر آئے آدر گھر آئے ابراہیم دی امی رو رہی نے. دیکھ کر کے کہندے کیوں تسلے بہا رہی ہیں کیوں روئی جا رہی ہیں؟ کہندی میں کی دساں ابراہیم نو کچھ ہو گیا ہی. اینو تے پیراں دی مار وج گئی ہے. جے اللہ کرے پیر ایہو جی مار مار دینے کہ بندہ توحید سمجھن والا بن جاوے نبی دی رسالت نو سمجھن والا بن جاوے تے ایہو جی مار تے ہر بندے نو وجنی چاہیے نا. اللہ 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 اکھے جی یہ بے دین ہوندا چلا جا رہا گلاں ہور ہور کردا ہے ایہو جیاں باتاں کردا ہے. ہن ابراہیم دا ابا آدر او وی تے بتاں دا پجاری. کیوں جی یہ گھر بت خانہ ہے نا جی انٹرنیشنل سٹور ہے جی بتاں دا خداواں دا خدا جتھے وکدے نے جی گویا کہ تھوک دے حساب نال جی خدا فروخت ہوندے نے. اے بلکہ اے گھر میں تے کہنا خدا بنان والی فیکٹری ہے. ہاں جی ہاں
اے خدا بنائے جاندے انہوں نے تو خدا ہی نا رب سمجھتے نے. لیکن اللہ ویکھو جس گھر اندر بت گری دا کام ہوندا ہے بت بنائے جاندے نے اللہ اس سے گھر وچ پیارے ابراہیم خلیل نو پیدا فرما دے. یہ اللہ تعالی دی مہربانیاں نے جو چاہے کر سکتا ہے. الغرض میں عرض کرتا چلے آ رہا ہاں کہ اللہ دے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام جنہ دی سنت آج ادا کی جا رہی ہے اللہ نے انہاں دی اعمال انہاں دی زندگی ایڈی پسند فرمائی قیامت تک دے لوگاں واسطے اللہ نے سنت بنا چھڑیا. لوگ عمل کرتے رہن گے. میں عید 8 منٹ دے خطبے اندر اج دس رہا تھا کہ لوگ عمل کرتے رہن گے قیامت تک واسطے حضرت ابراہیم علیہ السلام نو ثواب ملتا رہے گا. عمل اندر اخلاص ہوئے نا اللہ انہوں صدقہ جاریہ بڑھا دینا ہے. صرف اللہ دی رضا ہوئے نا اس عمل نو پاک لگ جاندے نے. سنو میں عرض کرتا چلے آ رہا ہاں کہ اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دے والد ہاتھ بن لیندے نے بت خانے اندر جا کر کے کہندے نے بچاؤ بچاؤ میرے ابراہیم نو بچاؤ اینو کچھ ہو چلے ہے نا. حضرت ابراہیم علیہ السلام اپنے ابے نال گلاں کردے نے کہندے نے ابو جان جدوں ستارہ نظر آیا قرآن بولیا فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی. ستارہ ویکھیا کہندے نے ابو اے میرا رب. سوالیہ جملہ اصل دے وچ آ جڑا نا حمزہ ہاں جی الف زبر آ حمزہ بن جاندا ہے. حمزہ استفہامیہ ایتھے محذوف ہے پوشیدہ ہے یعنی یہ مانا یہ بنتا ہے کہ ھذا ربی. ابو کیا ہے میرا رب ہے. کہنا بیٹا بالکل تیرا رب ہے. ہوں ستارے نے آخر ختم تو ہونا سی نا. فلما افلا جدو ستارہ ڈوب گیا کہندے نے ابو ستارہ نظر نہیں آندا. کہندے نے بیٹے اتنے ڈوب گیا ہے نا. حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس ویلے کہندے نے کہ ابو پھر جڑے ڈوب جان اور رب نہیں ہو سکتے. اے میرا رب نہیں ہو سکتا. سورج سے پہلے چاند چڑھ پیا چاندنی لے ہوئے فلما جن علیہ فلما رأى القمر بازغا قال ھذا ربی. چند ہوئے کر کے کہنے نے ابو کیا اے میرا رب ہو سکتا ہے نا. کہنے نے بیٹا بالکل ٹھیک ہے. فلما افلا جدو چند بھی ڈوب گیا وہ بھی اوجل ہو گیا. کہنے نے ابو میرا رب کہڑے پاسے گیا. کہنے نے بیٹا اتنے ڈوب گیا ہے. فوراً کہنے قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. ابو جڑے آپ گمراہ ہو جان وہ بلا دوسریاں نو کیویں رستہ دکھا سکدے. لا لم یہدنی ربی اگر میرا رب مینوں راہ نہ دکھاوے اے رستہ دکھاون جوگے ہے ہی نہیں. اے تے آپ گمراہ نے. اتنی گل ہوئی. پھر ویکھیا سورج اپنی تمازت نال اپنی روشنی نال طلوع ہویا ہے نا. فوراً تے ویکھدے نے اللہ دا قرآن بولدا ہے نا فلما رأى الشمس بازغة قال ھذا ربی ھذا اکبر. کہنے نے ابو اے رب ویکھو میرا بڑا رب ہے یعنی باقی چھوٹے سن نا کیا اے میرا رب تے نہیں جڑا بڑا سارے نالوں. کہنے بیٹا انہیں آخیا چلو ادھر ادھر گیا انہاں رب ایک رب دی گل تے نہیں نہ کردا انہوں. لیکن اللہ دے نبی دا سوال ہی کچھ اور سی بات سمجھانا ہی کچھ اور چاہتے سن. جس ویلے ویکھیا نا کہ سورج بھی غروب ہو گیا کنی نال لگے. کہنے ابو سورج کہڑے پاسے گیا. کہنے بیٹا تو غروب ہو گیا. فوراً کہنے لگ گئے فلما افلت جدو سورج نو ڈوبے ہوئے نو ویکھیا فوراً کہنے لگا قال یا قوم انی بریء مما تشرکون. اللہ دے نبی فوراً کہہ گئے کہ میری قوم
ਇਹੋ ਜੇ ਖੁਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਸ਼ਰੀਕ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਹੈ ਕਰਨ ਜੋਗੇ ਕੱਖ ਨਹੀਂ। ਮੈਂ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁਦਾ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਮੈਂ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਨਾਲ ਦਾ ਨਹੀਂ ਆ ਨਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇਤਨੀ ਗੱਲ ਕਰ ਗਏ। ਹੁਣ ਬਾਪ ਨੂੰ ਮੌਕਾ ਮਿਲਿਆ, ਬਾਪ ਕਹਿੰਦਾ ਉਹ ਬੇਟਾ ਇਬਰਾਹੀਮ ਸੁਣੀ ਤੇ ਦੱਸਣਾ ਕਿ ਆਪਣੀ ਅੰਮੀ ਨੂੰ ਰੱਬ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਮੈਨੂੰ ਅੱਬੇ ਆਪਣੇ ਨੂੰ ਰੱਬ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਔਰ ਆਪਣੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨਮਰੂਦ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਰੱਬ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਚੰਨ ਤੇ ਸੂਰਜ ਤੇ ਸਿਤਾਰਿਆਂ ਨੂੰ ਰੱਬ ਨਹੀਂ ਮੰਨਦਾ। ਹੁਣ ਤੂੰ ਦੱਸ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਹੈ? ਇੱਥੇ ਤੇ ਲਿਆਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸੀ ਮੁਵਾਹਿਦ ਇੱਥੇ ਲਿਆਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸੀ ਗੱਲ ਕਰ ਕਰਕੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਜਦੋਂ ਸਵਾਲ ਜਵਾਬ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ, ਬਾਪ ਨੇ ਗੱਲ ਆਖੀ है ना, फौरन मुवाहिद बोलिया अल्लाह की तौहीद बयान करने वाला कहना सुनो अब्बा जी, वज्जहतु वजहिया लिल्लज़ी फ़तरस्समावाति वल अर्ज़ हनीफ़ा वमा अना मिनल मुशरिकीन। इत्थे आकर के कहने ने अबू मेरा रब ओए मैं अपने आप उस जात दे मोती कर छड़िया इन्नी वज्जहतु वजहिया लिल्लज़ी फ़तरस्समावाति वल अर्ज़ हनीफ़ा। ये है कुरान। अल्लाह के नबी कहते ने कि मैं ते उससे अल्लाह नू अपने आप उससे अल्लाह दे सुपुर्द कर छड़िया है, उससे खुदा नू अपना रब मने ना जिन्हें जमीन ते आसमान नू इको जिहा बनाया है। देखो ना अब्बा जी कोई सतून नजर नहीं आंदा, ये आसमान कहवे ना अल्लाह दियां मैं ते उस रब नू रब मने जिहदियां एडियां वड्डियां कुदरतां ते सिफतां ने ना। फौरन जनाब इतनी बात कह छड़ी है ना, नाले आखदे ने अब्बू होना ते चाहिए ना तुसी भी उससे खुदा नू रब मन लो जेड़ा अल्लाह जो चाहे कर सकता है ना। मैं उसकी तौहीद बयान कर रहा ना, मगर बाप नू समझ ना आई, कौम नू समझ ना आई। अल्लाह दे नबी हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम सुन्नत दी मुखालफत अंदर यानी एडे पागल हो गए ने ना। अल्लाह दे प्यारे पैगंबर नू अग अंदर सुटने दा प्रोग्राम बनाया है ना, एडी वड्डी चिखा जला दी गई है। अल्लाह दे नबी नू दे अंदर सुटने दा प्रोग्राम बनाया जा रहा है ना। इधरों अल्लाह दे प्यारे पैगंबर हजरत इब्राहीम अलैहिस्सलाम इन्हां दे हाथ बन्ने होए, इन्हां नू जंजीरां अंदर जकड़िया होया पाप जोला करके ओ मंजनीक अंदर रख करके अग दी चिखा अंदर सुटना चाहते ने ना। लेकिन अल्लाह के नबी दी जुबान ते जारी है कि ला इलाहा इल्ला अंता ला इलाहा इल्ला अंता ला इलाहा इल्ला अंता सुब्हानका लकल हम्द लकल हम्दु ला शरीका लक। अग अंदर सुटे जा रहे, इधरों अल्लाह दे फरिश्ते आ गए कहंदे ने अल्लाह दे नबी जे हुक्म इरशाद फरमाओ सानू हुक्म दियो ना। ये बारिश वाला फरिश्ता आ गया, मैं बारिश बचा के अल्लाह दे नबी आखदे ने क्या रब ने घलिया है? नहीं कहंदे ने हमदर्दी नाल आया, अजे रब दा हुक्म ते नहीं होया ना। उस वेले अल्लाह दे नबी आखदे ने हस्बुनल्लाहु व निअमल वकील व निअमल मौला व निअमन नसीर। इंज दी कुमार जेड़ी अल्लाह मोड़े ही ना क्यों जी कहने जा औखे वेले ते बंदा जिवें कहने डूबते को तिनके का सहारा, मगर मवाद मर जाएगा मगर अल्लाह दे अलावा किसे नू नहीं पुकारदा, अल्लाह नाल किसे नू शरीक नहीं ठहरांदा। ये तो फरिश्ते सन है जी, इत्थे माड़ा है कोई जंडी बेरी है माड़ा इधर उधर हाथ मार नहीं है। देख लो कुरान है ना, कुरान अल्लाह दे पैगंबर कहंदे ने नहीं ए फरिश्ते आओ मुड़ जा, मैं ते आखना हस्बुनल्लाहु व निअमल वकील। मैं की दसा है कहंदे ने मैं अपने रब नाल ताल्लुक जोड़िया होया है, मेरा राबता रब नाल होया होया है। कहंदे जा चला जा, मैनू मेरा अल्लाह काफी है ना। फिर अल्लाह ने ये नहीं आख्या फरिश्ते हो, रब भी फिर करके विखा देंदा ना जो बंदे मंगण रब वाला बड़े सही।
اللہ نے یہ نہیں آخیا بندے ہو ہاں فرشتے ہو جاؤ کسی نو یہ نہیں حکم دیتا بارش وسا دے کسی نو یہ نہیں حکم ارشاد فرمایا جناب اے فلاں اگ تے مٹی پا دیو یعنی اندھیری چلا دیو یعنی اتنے مٹی دے یعنی ٹیلے دے ڈھیراں دے ڈھیر چلے جان یا پہاڑ اڑ کر کے اے جناب اگ تے ڈگ پے اگ ختم کر دیتی جائے نا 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 اللہ کریم نے فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم ڈائریکٹ اللہ نے کنو حکم فرمایا اگ نو حکم دیتا اللہ نے جنہیں صبح سن لے سنا سوری نو اللہ نے ڈائریکٹ حکم ارشاد فرمایا سوری اللہ دا حکم مان گئی اگ نو جے اللہ حکم دے اگ اپنی خصلت چھڑ جاوے اگ جلانے والی بات ختم کر دے اللہ دا حکم ہر اللہ دی مخلوق من دیجے مگر انسان کی ہو گیا تینوں میں بار بار جھنیڑاں گا بار بار کھلاواں گا شاید اللہ کسی ویلے دی بات دل اندر اثر پیدا فرما دے میرے ویر ادھر ویکھنا نا مسلمانی تے نال نہ کر مرضیاں نہ چلا اگر مسلمان بننا ہی ویکھ لے گل سمجھ آ گئی نا اللہ دی ساری مخلوقاں اپنے رب دا حکم مندیاں نے انسان تینوں بھی چاہیے اپنے رب دا حکم من لوے ہن عرضاں ہو رہی نے نا آوازاں آ گئی اللہ نے فرمایا قرآن بولے جے قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم یہ نہیں کیا کہ اگے بہت زیادہ نہ فرمایا اگے ٹھنڈی ہو جا مگر ٹھنڈی کے ہو جی کیونکہ اللہ کا حکم ہی چلنا سی نا تے ہو سکتا اگ زیادہ ٹھنڈی ہو جاندی پیارے ابراہیم نو ٹھنڈ لگ جاندی فرمایا اگے ٹھنڈی تے ہووی بردن سلاما ہاں جی ٹھنڈی ہوئی تے سلامتی والی ہوئی فرمایا پیارے ابراہیم تے لہذا اللہ تے پیغمبر جناب اگ اندر اگ ایسی گلزار بنی ہے نا اگ ایسی ٹھنڈی ہوئی ایسی بہار بنی ہے نا اوتھے بھی اللہ دے نبی نماز ہی پڑھ رہے نے صبح اوتھے بھی نماز نہیں تھی ہوئی اپنے اللہ نال تعلق جوڑیا ہویا میں عرضاں کر رہا ہن وقت ہو جا آ گیا نا گلاں نبیاں نہ ہو جان یہ کوئی ماڑی موٹی گل نہیں جد لمبی آپ پیغمبر دی داستان ہے نا مہینوں ختم نہ ہونے والی مگر خلاصہ تنرد کرا میرے ویر اللہ دے نبی جدو تنگ آ گئے پریشان ہو گئے لوگ گل نہیں مندے یعنی زندگی گزر گئی مگر لوگ اسلام نہیں لے آ رہے کلمہ نہیں پڑھ رہے رب دی توحید نو نہیں من رہے ہن ہجرت کر کے جا رہے جی اللہ دے پیغمبر جاندیاں جاندے کہندے نے انی راہب الی ربی سیہدین اے خلیل جا رہے جے لوگوں کیوں جی جا رہے ہیں نا اللہ دے پیغمبر ہجرت کر کے جا رہے جے جاندے جاندے کہندے نے انی قال انی راغب الی ربی واہ اللہ دے خلیل پیغمبر کتنا عمدہ عقیدہ تیرا کہندے نے لوگوں ویکھ لو سن رہے نا قیامت تک آنے والے لوگ سنیں گے ہاں جی میرے جیسے اتنا جے طالب علم بڑے بڑے علماء بھی جناب قرآن پڑھتے رہیں گے اپنے ایمان نو تازہ کرتے رہیں گے سننے والے بھی اپنے ایمان نو بلند کریں گے نا ایسے دیکھو نا اللہ کے نبی نے جڑی بولی بولی گھروں پہ گل ہوئے دارالہدا ادھر ویکھ لو میں اپنے رب نے جا رہا وہ رب جڑا سیہدین مینوں ضرور کوئی نہ کوئی رہنمائی بھی کھائے گا نا الغرض اللہ نے ہجرت دے معاملے اندر پیارے ابراہیم علیہ السلام نو کامیاب فرمایا نا اور وقت ہو جا گیا ہے نا اللہ کریم نے فرمایا اے میرے پیارے ابراہیم اے بیٹا اسماعیل ہے نا جڑا چہیتا بیٹا ہے نا اکلوتا بیٹا ہے نا اسحاق تو بڑا اسماعیل حضرت حاجرہ دے بطن وچوں جو اللہ نے بڑا بیٹا عطا فرمایا ہے فرمایا دی قربانی کر
کر دیو. اللہ دے نبی نو خواب دے ذریعے دسیا گیا, پھر بھی اللہ دے نبی تیار ہو گئے. یہ سن چکے اللہ دے نبی نے قربانی کر کے دکھایا اور دنیا نو دسیا کہ اگر اللہ حکم دے تے اپنے جائے جڑے بڑھڑے وارے پتر ملن, او بیٹا جڑا بڑھڑے وارے ملے ایک کوئی ہوئے, پھر او دے تے بھی او دے گلے تے بھی چھری چلانے تو دریغ نہیں کریدا. اللہ نو انج منی دا انج, ہاں ایویں منی دا ایویں اللہ نو. ہر کوئی منن دا دعویٰ کردا ہے, میرا تہاڈا بھی دعویٰ ہے, لیکن ویکھ لو اے جے اللہ والا اللہ نو منن والا پیغمبر حضرت ابراہیم علیہ السلام, ہن اللہ دے پیارے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم, اے بھی تے وقت آیا نا پیارے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام تے جناب اپنے بچے دی قربانی دا وقت آیا. چھوٹا جا کلوتا بیٹا اس تو پہلے غیر دی ذراوا دی اندر چھڈ کر کے آ جانے دا حکم رحمانی مل گیا ہے نا, حکم خدائی مل گیا ہے نا. اللہ دے نبی اپنی بیوی نو اپنے بچے اسماعیل نو چھڈ کے واپس مڑ پیندے نے نا, انہاں بنے ویکھ دے بھی نہیں نا. ادھروں بیوی حاضرہ کر دیے اللہ دے نبی ساڈے تو گناہ کی ہو گیا ہے, اللہ دے پیغمبر غلطی کی ہو گئی ہے نا, اسی ظلم کر بیٹھے ہیں, زیادتیاں کیڑیاں ہو گئی ہیں, سانو جنگلاں اندر چڑھ چلے ہو نا. اللہ دے نبی نو اللہ دا حکم سی نا اپنی بیوی بننے اپنے بچے بننے نظر بھر کے بھی نہیں ویکھ دے کہ انہاں دی محبت غالب نہ آ جاوے, امتحان اندر ناکام نہ ہو جاواں. سنے جا رہے نے نا, بیوی دوڑ دیے تے پوچھ دی اللہ دے نبی کی گل بن گئی ہے نا. بیوی سمجھ گئی اے وفا شعار بیوی, فوراً پوچھتی اللہ دے نبی اے میں لگتا ہے جی میں تانوں اللہ دا حکم ہوندا ہے نا. اللہ نے دے نبی چل دیاں سر ہلاندے نے نا, یعنی ہاں دا اشارہ فرمایا. بیوی سمجھ گئی, پھر کہندی اللہ دی سپرد جاؤ اللہ دے خلیل پیغمبر جس اللہ دا حکم ہے او اللہ سانو کبھی بھی ضائع نہیں کرے گا نا. اللہ دے نبی دور جا کر کے تیلیاں دی اوٹ اندر ہوئے نا, یعنی تیلیاں پہاڑاں دی اوٹ اندر جدوں نظر نہ آئے ابراہیم دے بیٹے اور انہاں دی بیوی, اے دونوں ماں بیٹا نظر نہ آئے, اللہ دے خلیل پیغمبر اوتھے کھڑے ہو جاندے نے نا, انہاں بنے منہ کر لیندے نے نا, آسمان بنے ہاتھ چک لیندے نے نا, دعائی لائی تے لائی کی ہے نا, کہنے ربنا انی, میں خطبے اندر پڑھی ہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ سونے ہے ویکھ لے, دعا کر دینے میرے اللہ جی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع. اللہ ویکھ لے حکم دیتا سی نا چھڑ چلیا اپنی بیوی سے اپنے بچے نو کتھے غیر ذی زرع, جتھے نہ کوئی گھا نہ گھا دی تیڑ, نہ کوئی جناب سبزہ نہ چارا, نہ مونس نہ غمخار, نہ کوئی آدم نہ آدمزاد. اللہ بے آب ہو گیا چٹیل جے میدان والا علاقہ ہے نا. اللہ اے ساریاں کمزوریاں اپنے جگہ تے, اجاڑا اپنے جگہ تے, جنگلی علاقے دا ہونا اپنی جگہ تے, پانی اتھے موجود نہیں آندا, اللہ ساریاں مل لیاں مگر عند بیتک المحرم. تیرے گھر دے کول تے پڑوس تے ہے نا تیرے گھر دا, اللہ جی تیرے گھر دا پڑوس تے ہے نا, مینوں فکر ہی کوئی نہیں. اللہ دے نبی چھڈ کر کے آ گئے نے نا, ہن حکم ہویا کہ پیارے پیغمبر جاؤ نہ جاؤ جلدی نال لے جو اپنے بیٹے نو. ہن اللہ دے خلیل پیغمبر اپنے بیٹے نو لے جا کر کے جناب قربانی واسطے جا رہے نا. رستے اندر جناب اے شیطان دھوکے دیندا ہے نا, فراڈ لاندا ہے نا. پیارے اسماعیل علیہ السلام دی والدہ کول پہنچیا, سب تو پہلے عورت ذات تے حملہ کرنے دی کوشش کردا ہے. شیطان جو ہے شیطان ایک کمزور ایمان ہوندا ہے, اس کر کے کہندا ہے اے بی بی ہاجرہ پتہ ہی اسماعیل کدھر جا رہے ہی, ابراہیم خلیل لے کے انہوں کتنے جا رہے نے, ویسے چلے نے کم کدھر سیر سور تے, کہندا سیر سور والی گل کوئی نہیں, یہ تے ذبح کرنے واسطے چلے ہے,
کہندی ہے کدی ہو سکتا ہے کہ باپ وہ باپ کہ جنوں 85 سالاں دی عمر اندر یا 90 سالاں دی عمر چ پتر ملے تے ایک ہی ہوئے تے انہوں جا کے ذبح کر دے یہ کہڑا لکھنے والا لکھدا ہے؟ شیطان کہندا ہے ابراہیم کہہ رہے ہیں جی میرے رب نے مینوں حکم دیتا ہے سبحان اللہ سبحان اللہ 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 اتنی گل کہی شیطان نے حضرت ابراہیم علیہ السلام جناب انہاں دی زوجہ محترمہ سیدہ ہاجرہ اس ویلے جواب اندر کہندیاں نے اللہ اللہ بس کر لیل اپنی قال و قیل بھی میں بھی تیار ہوں میرا اسماعیل بھی یہ کہڑی گل ہے تو کلے جے رب نے کہا تو پھر میں بھی تیار ہوں نال ہے جی ذبح ہون واسطے میں بھی تیار ہوں انہیں آخیا اتنے گل نہیں بنتی اسماعیل نے کدی پتا ہی ابا کتنے چلے ہی کدھر بھی نہیں کہندا کہ کام کوئی نہیں کام میں ہوئی ہے کہ تینوں ذبح کرے گا حضرت اسماعیل علیہ السلام کہنے لگے اس طرح ہو نہیں سکتا ایڈا مہنگا پتر ہوئے تو پیو دے گاٹے تے گلے تے چھری چلا دے یہ نہیں ہو سکتا کہندا ہے میرا رب کہندا ہے رب دا حکم ہے کہندے نے جے رب دا حکم ہے تو پھر تے میں 1000 واری تیار ہوں پھر کیڑی گل ہے اللہ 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 پھر حضرت ابراہیم علیہ السلام سے دال آیا انہوں نے بھی لا حول ولا قوت الا باللہ پڑھیا پتھر مارے شیطان نو وجدے نے نا حاجی اج کل مار رہے ہیں الحمدللہ ہاں جی اللہ اکبر اللہ جناب شیطان دا جڑا ہوا ہوندا ہے نا معلوم تے ہوندا ہے جناب نے کھا ہی رہنا بس انی چیز لا حول ولا قوت الا باللہ اے ایٹم بم نالوں زیادہ شیطان واسطے موت دا سبب بندا ہے اتنے لفظ کہنا جی اللہ اکبر اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اللہ دا حکم پورا کرنے واسطے تیار ہو گئے نا چھنی دیکھنا ذرا اللہ دے پیغمبر حضرت اسماعیل علیہ السلام کہنے ابو جان اے ذرا میری اکھاں تے پٹی بن لو کدھر باپ محبت بڑیاں نگاہاں نال اپنے اکلوتے بیٹے نے ویکھے نا کدھر انہاں تے محبت غالب نہ آ جائے اللہ دا حکم نہ متا ٹھکرا دین ناکام نہ ہو جان پٹی بن لئیے نا ہاتھ پیر بن لے رہے نا کدھر تڑپ جان تے طرف نہ آ جاوے نا پھر جلدی نہ آؤ کہندے ابو میرے ہاتھ پیر کھول دیو کہندے نے گل کی بیٹے کیوں کھولیے کہندے نے ابو جان مینوں خیال آ گیا یہ اللہ کے دربار اندر میں حاضر ہونا ہے نا جدھر اللہ اے نہ آکھے تم میرے دربار اندر رضا نال تے نہیں آیا خوشی نال تے نہیں آیا تینوں بن کے لے آندا گیا اس کر کے میں چاہنا کہ میرے ہاتھ پیر کھول دیو خوشی نال اللہ دے رستے اندر قربانی پیش کرنا چاہتے ہیں اب غلط بات مختصر کریے اللہ نے قربانی پیارے اسماعیل دی قبول فرمائیے نا اے باپ دا امتحان جو انہاں تے آیا کامیاب فرمایا باپ بیٹا سرخرو ہو گئے نا اور اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل جوان ہوئے نا انہاں دیاں جوانیاں اللہ تبارک و تعالی نے اوتھے ہی بیت اللہ دے کریے یعنی اوتھے ہی جوان ہوئے نے نا بنو جرم دے لوگ اے آسیوں پاسوں آنا چاہندے نے نا اجازت منگدے نے نا اے بی بی ہاجرہ کولوں پتہ لگیا نا کہ جانور اڑدے ہوئے نظر آئے نا پرندیاں نو ویکھیا ادھر نو گزردے نے واپسی شام نو جاندے نے نا مطلب ہے کہ ادھر پانی موجود ہوئے گا نا پانی تے جا کر کے پانی پی کے آندے نے نا پتہ کرایا گیا پانی موجود ہے نا اجازت چاہیے تے اس جگہ تے اللہ دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام انہاں دے بیٹے اسماعیل انہاں دی بیوی ہاجرہ موجود نے نا پھر ایتھے اللہ والے ایویں عرضاں کیتیاں نے نا کہ بنو جرہم دے لوگ جڑے یمن تو آئے مائی نو پوچھنا کوٹھے بنائے اسماعیل خوشی تھی ہو گئے دون سوائے کیتا ہے جوان اللہ سائیں جوانیاں تے مرائل پہنچے نے نا انہاں لوکاں ایک احسان کمایا دتا ہے رشتہ اسماعیل وے آیا ہاجرہ ٹر گئی دنیا سفر مکایا نو پت وسن چائی حضرت خلیل کدرے سال چھمائی ویکھ جانا کے بھول دے نہیں
ایک واری آئے اسماعیل گھر نہیں ماری آواز بیٹے تائیں او نہیں سی گھر اگو جواب سی آیا او نہیں سی گھر اگو آیا جواب سی پاک خلیل اگو کیتا خطاب سی کدھر نو گیا ہوئے دل بےتاب سی دیندی جواب حضرت تائیں کہندی وے سانو نہیں پتا کدھرے کھجڑ ہوئے آئے خبرے او کیڑے پاسے شکار نو گیا ہے تا حضرت فرمایا خال تو ساندا کے آئے فرمایا بتاؤ میرے سائیں کہندی او بابا ساڈا کوئی حال نہیں چجدا نتی کنالی نال ٹھوٹا پیا وجدا جے مل جائے شکار ساڈا پیٹ ہے رجدا نہیں تے پھاکے تے پھاکا ساڈے تائیں سرن لگے تے حضرت پاک فرمایا سرن لگے تے حضرت خلیل فرمایا میرا سلام دیوی اسماعیل جا گھر آیا ردی چکاٹ بوا زنگا کیوں لایا بدلو چکاٹ اپنی تائیں اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل پیغمبر انہیاں گلاں کر کے واپس چلے گئے نا پیارے اسماعیل جب شام پئیاں نے نا اپنے گھر ہی پہنچے نے نا شام جا ہوئی آیا حضرت زبیسی شام جا ہوئی آیا حضرت زبیسی گھر خوشبو آوے دماغ صحیح سی کہندا ایویں لگدا جویں آیا کوئی جی سی بیوی نے آؤ کے آسائیں ایک گورا جیا بابا داڑی لال ہی نہ تھی حضرت ابراہیم دا حلیہ دس رہی ہے نا کہندی ایک گورا جیا بابا داڑی لال ہی نہ تھی بہروں آواز مارے اچھی صدا تھی میں کیا او گھر نہیں بولی حیاتی کہندا سی گیا کیڑی جائیں میں گیا کہندی کہ گیا گئے شکار میں جواب سنایا حضرت اسماعیل دی بیوی کہہ رہی ہے کہ گیا گئے شکار میں جواب سنایا گھر دا بھی حال پوچھے او بھی بتایا جاندی باری اونے مینوں بول سنایا چنگی چکاٹ تیری نہیں اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے کیویں اللہ والے اپنی شاعری اندر جملے جوڑے نا کہندے نے جناب اکھ لگا اسماعیل سہارا سی بے نصیبے میرا او باپ پیارا سی رب دا خلیل جیدا مرتبہ بھارا سی او تیری زبان چنگی نہیں ڈنگی چکاٹ کہہ کے حکم لگا گیا بوا خراب بدل دیو فرما گیا تے تو ہے چکاٹ تینوں گھروں کڑا گیا نکل جا کھیند سی نہیں بیوی نو طلاق دے دیندے نے نا اللہ دے پیغمبر نے حضرت اسماعیل نے ہور نکاح فرمایا ایڈی بد شکر بے شکری تے نا شکری بیوی اونوں گھر اندر اللہ دے نبی نے فرمائے بے برکتی ہوندی ہے نا اے او جی بیوی گھر واسطے اچھی نہیں ہے بیوی نو طلاق دتی ہے نا ہن ایک ہور نکاح کیتا رب دے پیارے سال تو پیچھے پھیرے او بابا جی نے مارے آن کے دیکھے پت دے میل چبارے ماری آواز بیٹے تائیں اسماعیلا اسماعیلا پکاریا وے اسماعیلا
باپ دا وے کہہ کر کے آخنا اے ویر دنیا جہان دے پیار اپنے ابے تے امی دے وے تو گھول گواوے سائیں حق ادا نہ ہوے اسماعیلا پکاریا آواز محبت گھر پہنچی پیاریا او نہیں گھر حضرت جی گئے ہوئے شکاریا تسی رکھو تشریف آن تائیں سبحان اللہ چنگے گھرانے دی سی نا چنگیاں دی جائے گھر دا بھی حال جدوں حضرت پوچھایا بڑا ہی چنگا حضرت بی بی فرمایا رب دا شکر دا شرم سوا کہندی تکلیف سانو نہیں لوکی کھان اناج اسی گوشت اڑام دے رب دے احسان گنتی وچ نہیں آم دے پڑھدے نمازاں سجدے سیس جھکام دے ہوں تے جدو رب دے احسان ہو جان بندہ کہندا مسجد ہوندی کی ہے نماز کہندے کنوں نے اے مولویاں دے کام نہیں مگر اللہ والے او کہندے نے اللہ والی بول دی نا کہندی ہے جناب اس ویلے بول کے آکھ دی کہندی لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے رب دے احسان گنتی وچ نہیں آم دے پڑھدے نمازاں سجدے سیس جھکام دے بڑا احسان اللہ سائیں اللہ نے بڑے کرم فرمائے نے حضرت اسماعیل دی دوسری بیوی کہندی ہے جناب گلاں باتاں کر کے ترن لگا پرونا گلاں باتاں کر کے ترن لگا پرونا سنوا اسماعیل تائیں سلام میرا پہنچاونا بھئی گلاں باتاں کر کے ترن لگا پراونا اسماعیل تائیں میرا سلام پہنچاونا کہہ دیوی ہننا چکاٹ بدلاونا چنگی چکاٹ بوا بدلی نہیں وآخر دعوانا الحمدللہ رب العالمین دار الہدا جی میں نو پڑھ دے ہویا دیکھیا میں ایک ادنا جا طالب علم 8 جمعے پڑھا چکیا اس عنوان نال تے باقی میرے 2 خطبے بقایا سن نماز دے مضمون دے اس سے فرضی یا نفلی نماز اس تو بعد نماز جنازہ ہے یہ 3 4 5 خطبے ویسے ہی اور بن جانے نے انشاءاللہ میں کسی پھر نشست اندر انشاءاللہ ادا آغاز کراں گا رفع الیدین تک بیان ہو چکیا کہ رکوع نو جاندیاں ہویا رکوع تو سر اٹھاندیاں ہویا رفع الیدین کرنا اے پیارے نبی دی سنت ہے صحابہ دی سنت ہے تابعین اور تبع تابعین دا عمل ہے محدثین اکرام دا عمل ہے اور سوائے ایک امام دے کہ انہاں تک بھی حدیث نہیں پہنچی اسی الزام نہیں کرتے حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ انہاں تو علاوہ ہر امام اس بات دا قائل ہر محدث اس بات دا قائل کہ رکوع نو جاندیاں ہویا رکوع تو سر اٹھاندیاں ہویا رفع الیدین یہ ضروری مسئلہ ہے اتوں تک مسئلہ بیان ہویا انشاءاللہ اتوں اگے اللہ دی مہربانی نال ہاں جی اسی پھر کدی 2 مہینے بعد یا 3 مہینے بعد اعلان کر کے شروع کریں گے ہن موقع محل دی مناسبت نال دوستاں دے یاد کرانے نال اور اصرار نال اس پاسے توجہ دلائی دوستاں نے کہ جی ساتھی تے کہہ رہے سن جی میں آخیا جی میں تے قدنا جا صحابہ دا نوکر اور غلام سمجھ لو فرما رہے سن جی وکیل صحابہ پورے ملک اندر لکھا جاندہ ہے تو ہن مواقع اے آ گئے کہ ان دنوں کئی لوگ صحابہ دے خلاف زہر بڑا اگلدے نے تو چلو اسی جواب الجواب کاروائی تو نہ پانے نہ ساڑا پروگرام کم از کم اس عید دے تحت کہ اللہ نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا دوسری جگہ تے اللہ نے فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر فرمایا پیارے پیغمبر کسی سے تنقیص نہیں کسی سے تنقیص نہیں بلکہ صحابہ دیاں عظمتاں دے پہلو ان لوگاں دی شان دے پہلو اس قدر زوردار الفاظ نال بیان کیتے جان کہ جڑے صحابہ دے دشمن نے نا انہاں دی تنقیص بیان کردے نے
انہاں دی ویلیو انہاں دا تنقید کرنا آج خود ختم ہو جائے. انہاں دی اتنی شان تے عظمت اس قدر زوردار طریقے نال بیان کیتی جائے جویں قرآن اور حدیثاں اندر بیان ہوئی ہے. تے اللہ دی مہربانی نال آج خود جڑے غلط لوگ نے انہاں لوگاں دے خلاف صحابہ دی عظمت دے خلاف رکھنا اندازی کردے نے، بکواس کردے نے، ہاں جی باتاں کردے نے. آج خود انہاں دے بکواس اور انہاں دی خرافات اور افواہات دی ویلیو آج خود ختم ہو جائے گی انشاءاللہ. انہاں دی شان جنہاں دی شان رحمان نے بیان فرمائی، جنہاں دی شان پیارے محمد رسول اللہ نے بیان فرمائی، جنہ دی شان تے اتنی بلند ہے کہ جنہ تے رب بھی سلام کردا ہے، رب دے فرشتے بھی سلام بھیجدے نے. ہاں جی اللہ تعالیٰ کی طرفوں سلام آندا ہے کہ سونیا جدوں آنا تیرے کول اے صحابہ، ہاں جی تے قل سلام علیکم، انہاں تے سلام آکھیا کر. اتنی عظمت ان لوگاں دی کیڑی کیڑی بات پورا قرآن بھریا پیا ہے ان لوگاں دی عظمت اندر. تو میں انشاءاللہ وقتاً فوقتاً یعنی مختلف مضامین اندر انہاں دی عظمت انشاءاللہ بیان کردا رہاں گا. آئندہ جمعے تو میں اللہ دی مہربانی نال کیوں جو حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ اے پیارے نبی دے دوہرے داماد نے، دو بیٹیاں حضور دیاں حضرت عثمان دے نکاح اندر اتنی اچھی شان والا کوئی دنیا تے یعنی نبی محمد دے امتیاں وچوں نہیں کہ جنوں نبی نے دو بیٹیاں دے کے اے فرمایا ہوئے کہ اگر میرے کولے 40 بھی بیٹیاں ہوندیاں عثمان میں تیرے نکاح اندر دے دیندا. اس عثمان دے ذکر ایمان افروز انشاءاللہ اللہ دی مہربانی نال میں اگلے جمعے تو بیان کراں گا.